خوبصورت انداز دے وچ اپنی حاضری پیش فرما رہے سن. جس بندے دا سینہ مدینہ بنے سجا چک کے بولو ذرا سبحان اللہ ماشاءاللہ. اے 12 چک یہ کاستانہ خواجہ غلام محمد صاحب آپ دا سلسلہ نقش بند اور سلسلہ نقش بند حضرت سیدنا صدیق اکبر کو چلے ہیں. میں آپ دی بارگاہ ایک شعر پیش کر کے اپنے بھائی نو دعوت نات دے رہے ہیں. صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہووے ثبوت دے گو. جس بندے نو اگر سیدنا صدیق اکبر میں کوئی ہے پیار محبت علی گالی پہچان ہے تو وہ بندہ ذرا بولے. جس بندے نو نہیں پتہ وہ میں گالی نہیں کر رہے ہیں, میں وہ بھی گل کر رہے ہیں جڑا یارے غار ہے. ہاں ایک باری سارے حق کو نہ جنوں پتہ ہے صدیق اکبر جڑا بندہ جاندا ہے یارے غار سپ دے ڈنگ کھا کے بھی اڈی اپنی پیچھے نہیں ہٹائی. سرکار نے فرمایا کہ میں سارے دا بدلہ ایتھے دے دیتے ہیں لیکن صدیق دا بدلہ اللہ ہی دے گا. صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہووے ثبوت دیو. صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہووے ثبوت دیو. فرق اس دی غلامی اندر جے آیا ہووے ثبوت دیو. فٹک دا پیسہ جے ذات اپنی تے لایا ہووے ثبوت دیو. رفیق ہجرت دا کوئی دشمن عقل تو ایک گل منا نہیں سکدا. نبی دے نا دے جو گھر اٹھاوے او باغ زہرا دا کھا نہیں سکدا. نبی دے نا دے جو گھر اٹھاوے نبی دے نا دے جو گھر اٹھاوے او باغ زہرا دا کھا نہیں سکدا. کیونکہ نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ. آپ بھی شاعر نے آپ بھی شاعر نے اور شاعر نے ہی شگرد نے الحاج احمد علی حاکم صاحب نے شگرد نے. لیکن شاکر نے کمال لکھے. حاکم صاحب تو بہت خوبصورت لکھ دے نے لیکن شاکر نے بھی کمال کر دیتی ہے کہ نہیں جاندا زمانہ عظمت صدیق دی. پوچھو رسول کولوں قیمت صدیق دی. عرشاں دا نعرہ ڈھکیا ویڑے صدیق دے. ہن ہاتھ چوک کے جواب دینا ہے. عرشاں دا نعرہ ڈھکیا ویڑے صدیق دے. فرشتے بھی کہندے ہون گے قسمت صدیق دی. فرشتے بھی کہندے ہون گے. پنڈال تو داد نہیں ملنی نہ یہ آواز آ رہی ہے. وارث بھائی تسی اٹھ کے تے آ جاؤ. اوتھے بیٹھے بہت سونے لگتے پے جو قریب آ جاؤ گے تو اور سونے لگو گے. میں یہ میں کوئی شعر پیش کر رہے ہیں. نبی کے بعد جو اونچا دکھائی دیتا ہے نبی کے بعد جو اونچا دکھائی دیتا ہے علی ولی ہی تنہا دکھائی دیتا ہے. علی ولی ہی تنہا دکھائی دیتا ہے. غلام عباس درسانہ صاحب مینوں اس گل دا علم نہیں بھئی تسی کی سننا ہے کی سننا نہیں, لیکن مینوں پتہ میں سرکار دی نعت پڑھنی ہے, پنجاں دا ذکر کرنا ہے, چاراں دا ذکر کرنا ہے. لیکن یہ جملہ ایڈا وڈا ہے اے اپنے منہ تے ہاتھ بھی رکھن اگر زمین اجازت دے جڑا بندہ علی نال محبت کردا او دا ہاتھ تھلے نہیں رہ سکدا. نبی کے بعد جو اونچا دکھائی دیتا ہے علی ولی ہی تنہا دکھائی دیتا ہے. بنا نام علی کوئی بھی نام یاد نہیں. میں کیا کروں مجھے اونچا سنائی دیتا. عظمت صدیق دی. پوچھو رسول کولوں قیمت صدیق دی. عرشاں دا نعرہ ڈھکیا ویڑے صدیق دے. فرشتے بھی کہندے ہون گے قسمت صدیق دی. آخری جملہ تے نعت کا تواڈے حوالے. مندے جے خدا نو مندے رسول نو مندے جے خدا نو مندے رسول نو مننی پوے گی تینوں امامت صدیق دی. مننی پوے گی تینوں امامت صدیق دی. آئیے کمالیہ دی سرزمین تو بڑے ہی خوبصورت صداقت بہت ہی اچھا پڑھنا لے میری مراد بھائی غلام عباس درسانہ صاحب آپ تشریف لے آندے نے کریم آقا دی بارگاہ نذرانہ محبت پیش فرمان گے. گرمی بھی ہے تے عشق مصطفیٰ دی بھی گرمی ہوندی ہے. جنوں عشق مصطفیٰ دی گرمی ہے وہ جواب دے گا نعرہ تکبیر. صرف نعرے لانا ککھ نہیں بنتا. میں کہاں کنی محبت کرتے ہو یہ دکھاوا ہو جانا ہے. سرکار دی محبت کا دعویٰ کبھی بھی نہیں کرنا. اگر پوری نہ ہو سکی تو تسی ایمان تو چلے جاؤ گے. لیکن میں اپنی گل کر رہا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ تحقیق. دو میں ہاتھ جا کے سینے دا دل لا کے نعرہ حیدری نعرہ حیدری. بولو بھائی بڑا سفر کر کے آیا ہے. یہ محبت کرنا خوشبو نہ پیار کرنا میرے آقا دی سنت ہے. تے تسی یہ پیار کرنا سر تے ہاتھ پھیر کے کول نہیں بہا لینا. یہ خدمت بھی کرنا. بھائی غلام عباس درسانہ صاحب. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. وما ارسلناک الا رحمۃ للعالمین. صدق اللہ العظیم.
انتہائی دل دی عطا کرائیں اللہ دی ساری انتظامیہ نے مبارکباد پیش کرنا جنہوں نے اس سونے دی محفل سجائی ہے جڑا سارے سونے دا سونا ہے۔ دعا اللہ تعالیٰ سب کا پڑھنا سب کا سننا اور میزبانہ دا اہتمام کرنا سرکار دی زلف باللہ تصدقہ قبول فرمائے۔ میرے تو پہلا برادر محترم بھائی شکوری صاحب جناب قبلہ اقبال صاحب اپنے نقابت کے انداز دے وچ اپنے فرائض بڑے اچھے انداز دے نال سر انجام دیندے پے ہیں اور بھائی سلیم صاحب ہمیشہ کی طرح پبلک ساؤنڈ اللہ انہوں اور ترقی دے جیڑا بندہ دل دے وچ حسرت تمنا رکھدا ہے کہ انشاءاللہ میرے لب ہون تے آمنہ دے لال دا درود ہوئے وہ ایک باری انج کر کے سونا درود پڑھے کہ اللہ بھی راضی ہو جاوے تے سونا مصطفیٰ بھی راضی ہو جاوے۔ ایک باری محبت نال سارے پڑھ سو۔ صلی اللہ علیہ یا رسول وسلم علیکہ یا حبیب اللہ۔ ذرا مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ دل آپ گوائیاں دینا ہے دلدار تے سونے بوئیں دل آپ گوائیاں دینا ہے دلدار تے سونے بوئیں غم آپ منادیاں کردہ ہے غم خار تے سونے بوئیں غم آپ منادیاں کردہ ہے غم خار تے سونے بوئیں میرا یار تے سونے بوئیں رب حاکم آکھے ہاں دنیا میرا یار تے سونے بوئیں ہر جنگل تے ہر گلشن نو برسات حضور پہ دین دن توجہ ہر جنگل تے ہر گلشن نو برسات حضور پہ دین دن میرے ورگے حاکم نیلیاں نو اوقات حضور پہ دین دن میرے ورگے حاکم نیلیاں نو
कायनात दे हथ विच कासा ते खैरात हुजूर पे दे दिल बलगन्नुला बिकमाली कशफत दुजा बिजमाली हसन जमीओ फिसाली एक सारे पढ़ो सल्लु अलैहि व आलिहि। आखिरी रुपए पाक हुसैन दी पाक पार करके पढ़दा पिया। क्या शान हुसैन दे पुछदे हो, उच्चे शान हुसैन दे बोहन। इकबाल भाई तवज्जो, पहले स्टेज है। क्या शान हुसैन दे पुछदे हो, उच्चे शान हुसैन दे बोहन। कदी दिल नूं खोल के वेखदा से अरमान हुसैन दे बोहन। कदी दिल नूं खोल के वेखदा से अरमान हुसैन दे बोहन। मेरे वर्गे हाकिम कई हाकिम दरबार हुसैन दे बोहन। काबे मस्जिद कुरान ते एहसान हुसैन दे बोहन। काबे मस्जिद कुरान ते एहसान हुसैन दे। उच्ची हाथ करके गवाही तो दे सकते हो। काबे मस्जिद कुरान ते